کوئی سبحان اللہ نہیں، کوئی ماشاء اللہ نہیں، چپ کر کے بیٹھے ہو۔ ایک دفعہ سبحان اللہ کہیے تو جنت دے وچ کی لگتا ہے؟ تھوڑا اچھی بولو، تھوڑا زور سے بولو، تھوڑا ہوش سے بولو، تھوڑا جوش سے بولو، تھوڑا محبت سے بولو۔ اب بوٹے لوانے جے کہ اگلے بھی پٹانے جے؟ اچھی بولو، آپ ہی ہوں تسی فیصلہ کرنا ہے۔ انشاءاللہ اسی سارے نے جنت دے وچ کی کرنا ہے؟ بوٹے لوانے نے انشاءاللہ تعالی۔ مختصر خطاب کے لیے تشریف فرما ہیں محترم جناب حضرت مولانا حافظ امیر حمزہ شاکر صاحب۔ میں ان سے گزارش کروں گا کہ وہ مختصر خطاب فرمائیں، کیونکہ علماء کرام کی تعداد الحمدللہ موجود ہے، کثیر تعداد موجود ہے، تو اس لیے میں ان سے گزارش کروں گا مختصر خطاب فرمائیں حافظ امیر حمزہ شاکر صاحب۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ۔ آواز نہیں آئی، اونچی آواز میں بولو۔ شان مصطفیٰ، شان جلابہ، شان جلابہ حضرت مولانا امیر حمزہ شاکر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنہتدی لولا ان ہدانا اللہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی، مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی۔ سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی، مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی۔ ساڈیاں تے لوڑاں تھوڑاں مدنی مکا گیا، دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا، لوڑ نہیں سورین دتی
ਲੋੜ ਨੀ ਸੂ ਰਹਿਣ ਦਿੱਤੀ ਉਰਾਂ ਪਰਾਂ ਜਾਣ ਦੀ ਜੱਗ ਵਿੱਚ ਧੁੰਮ ਪੈ ਗਈ ਮੱਕੀ ਮਦਨੀ ਸੁਲਤਾਨ ਦੀ ہر قسم دیاں حمداں ثناواں تعریفاں اللہ رب العالمین واسطے جو اللہ اس کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش غوث نواز دستگیر لجپال روزی دینے والا اولاد دینے والا ایک کوئی اللہ ہر کسے دی ہر قسم دی مشکل کشائی کرنے والا ایک کوئی اللہ وحدہ لا شریک دی احد ذات درود و سلام امام کائنات امام الانبیاء خطیب الانبیاء جگاں دے پیر آمنہ دے لال ساری کائنات دے سردار تیرے تے میرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ سب کہہ دو بولو صلی اللہ بولو صلی اللہ علیہ و تعالی آلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات ذی وقار جڑا قرآن مجید دا بابرکت عالی شان مقام تسا احباب دے سامنے تلاوت کیتا اس دے اندر رب ذوالجلال نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا لوگو رب ذوالجلال نے نبی علیہ السلام دے صحابہ دی شان دسی ہے حضرات مرشد پاک نے فرمایا صحابی کنوں کیا جاندہ ہے صحابیت دا مقام صحابیت دا درجہ کیے امام کائنات نے فرمایا حضرات جن حالت ایمان اندر آقا علیہ السلام نال ملاقات کیتی ہوئے آقا علیہ السلام دا دیدار کیتا ہوئے حضرات اس بندے نو صحابی کیا جاندہ صحابیت دا مقام صحابیت دا درجہ کیے امام کائنات جناب محمد الرسول اللہ آقا علیہ السلام دا نام بار بار ہے نا حضرات مٹھے نہ پاؤ جگاں دے پیر دا نام آئے تے درود دی گونج پینی چاہیے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابیت دا درجہ صحابی دا مقام لوگو امام کائنات نے فرمایا آقا فرماندے نے میرا ادنا جا صحابی چھوٹا جا صحابی مٹھی پر جون لے کے اللہ ذوالجلال دے راہ اندر خرچ کرے اور میری امت دا بعد وچ آن والا بندہ احد پہاڑ جتنا سونا خرچ کرے لوگو امام کائنات نے فرمایا میرے اس صحابی دے مقام نو نہیں پہنچ سکتا ذرا آؤ رب ذوالجلال فرما رہے نے انشاءاللہ العزیز میں چند منٹاں دی گھنٹیاں دی نہیں بلکہ منٹاں دی گفتگو کرانگا حضرات توجہ میری طرف رہے انشاءاللہ توڑا ٹائم ضائع تے بیکار نہیں جائے گا بلکہ عبادت بن جائے گا عبادت دی روح عبادت دی جان بن جائے گا کو انشاءاللہ عبادت دی جان بنانا انشاءاللہ ذرا توجہ میری طرف ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ
حضرات رب ذوالجلال نے فرمایا لوگو رب ذوالجلال فرما رہے نے میں رب نے صحابہ دے ایمان نو مزین کر دیتا ہے میں رب نے صحابہ دے ایمان نو مضبوط کر دیتا ہے لوگو رب ذوالجلال نے فرمایا میں رب نے صحابہ دے ایمان نو ایک معیار بنا دیتا ہے حضرات رب ذوالجلال دے قرآن دی زبانی اللہ ذوالجلال دا قرآن فرما رہے آئے فرمایا وَأَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الراشدون حضرات رب ذوالجلال نے فرمایا میں نبی پاک دے صحابہ دے دل اندروں حضرات کفر والی بیماری گناہ والی بیماری نو کٹ دیتا ہے حضرات ایک کون لوگ نے رب ذوالجلال نے فرمایا اولئک هم الراشدون ایو لوگ ہدایت پانے والے ایو لوگ فلاح پانے والے ایو لوگ کامیاب ہونے والے حضرات کی تے رب ذوالجلال دا قرآن نبی پاک دے صحابہ دی شان بیان کر رہا ہے صبح عصر والے طالب علم دیاں گلاں نو اپنے ذہن نشین کر کے لے جی حضرات رب ذوالجلال دا قرآن فرما رہا ہے فرمایا محمد الرسول اللہ بولو صلی اللہ محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا لوگو رب ذوالجلال نے فرمایا نبی پاک دے یار نبی پاک دے اصحاب لوگو رب ذوالجلال نے فرمایا نبی پاک دے یار آپس دے اندر بڑیاں بڑیاں محبتاں کرنے والے بڑا پیار کرنے والے بڑیاں الفتاں کرنے والے حضرات رب ذوالجلال نے فرمایا وَتَرَاهُمْ رُكَّعًا سُجَّدًا يَبْتَغُونَ فَضْلًا مِّنَ اللَّهِ ورضوانا اور نبی پاک دے یار دشمن دے مقابلے دے اندر بڑے سخت نے دشمن دے مقابلے دے اندر بڑے سخت نے حضرات کی تے رب ذوالجلال دا قرآن فرما رہے آئے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا لوگو رب ذوالجلال نے فرمایا اونج ایمان لے کے آؤ جویں نبی پاک دے اصحاب ایمان لے کے آئے حضرات کو نبی پاک دے یار شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر اندر ساری نظارے دے بیتی شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر اندر ساری نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی سونے نبی جی دے دیوارے دے بیتی نبی جی دیاں فوجاں نبی جی دیاں فوجاں تے قطاراں دے ساتھی نبی جی دیاں فوجاں
ਤੇ ਕਤਾਰਾਂ ਦੇ ਸਾਥੀ ਉਹ ਰਾਤਾਂ ਦੇ ਸਾਥੀ ਉਹ ਨਹਾਰਾਂ ਦੇ ਸਾਥੀ ਉਹ ਰਾਤਾਂ ਦੇ ਸਾਥੀ ਉਹ ਨਹਾਰਾਂ ਦੇ ਸਾਥੀ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬਾ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬਾ ਨੂੰ ਜੋ ਮੰਦਾ ਸੁਨਾਸੀ ਕਸਮੇ ਖੁਦਾ ਦੀ ਜਹੰਨਮ ਨੂੰ ਜਾਸੀ ਹਜ਼ਰਾਤ ਹਜੇ ਤੁਸੀਂ ਜਾਗੇ ਨਹੀਂ ਮੈਂ ਜਗਾ ਰਿਹਾ ਹਜ਼ਰਾਤ आओ नबी पाक दी शान बयान करा माँ हलीमा फरमा रही ने आखे हलीमा लोरी में सुनेंदियाँ तू सौ जा सोना झूला में झूलेंदियाँ हजरात कह दो सुभान अल्लाह माशाअल्लाह खतीब पाकिस्तान बुलबुल कुरान यासिन बलोच साहब हाफिज़हुल्लाह ताला वो अपने अंदाज अंदर क्या करते ने अगर तुसी एडवांस सुभान अल्लाह कह सो तो मैं चल सा वरना माथाई खलो गया हजरात जो तुसी एडवांस सुभान अल्लाह कह सो तो मैं भी चल सा वरना माथाई खलो गया हजरात तवज्जो मेरी तरफ रहे आखे हलीमा लोरी में सुनेंदियाँ तू सौ जा सोना झूला में झूलेंदियाँ आखे हलीमा लोरी में सुनेंदियाँ तू सौ जा सोना झूला में झूलेंदियाँ मेरे हाथ दे सीते मेरे हाथ दे सीते सोना पा तू चोले उंगली पकड़ के चल होले होले उंगली पकड़ के चल होले होले सुबह आसर वाले आ बचपन दे अंदर जो जग्गां दे पीर आमिना दे लाल होली होली चलदे होणगे मां हलीमा भला कियां दियां होणगियां चा पैर सोहना चा पैर सोहना ते मैं चाल वेनियां चा पैर सोहना ते मैं चाल वेनियां आखे हलीमा लोरी में सुनेंदियां आखे हलीमा लोरी में सुनेंदियां नहीं लोड़ दीवा ढूंढन दी मैनू नहीं लोड़ दीवा बालन दी मैनू जद लोड़ पेंदी चानन दी मैनू जद लोड़ पेंदी चानन दी मैनू इंदे मुख तो जुल्फां इंदे मुख तो जुल्फां छड़ जा हटेनियां आखे हलीमा लोरी में सुनेंदियां शाने मुस्तफा मकामे मुस्तफा अज़मते मुस्तफा वेड़े विच हलीमा शाने सहाबा हजरत मौलाना मीर हमजा शाकिर साहब हजरत मौलाना तनवीर अहमद साहब वेड़े विच हलीमा घर विच हलीमा वेड़े विच हलीमा फिर दी हसदी सकियां नू शफीक फिर दी दस दी कह दियो सुभान अल्लाह घर विच हलीमा वेड़े विच हलीमा फिर दी हसदी सकियां नू सलमान फिर दी दस दी सकियां नू उस्मान फिर दी दस दी मैनू ए हसेंदा ए मैनू ए हसेंदा ए एनू मैं हसेनियां हजरात चस नहीं आई एडवांस सुभान अल्लाह को वेड़े विच हलीमा फिर दी हसदी सकियां नू शाकर फिर दी दस दी
مینو اے ہسیندا اے مینو اے ہسیندا اے اینو میں ہسیندیاں آکھے حلیمہ لوری میں سنیندیاں آکھے حلیمہ لوری میں سنیندیاں تو سو جا سونا جھولا میں جھولیندیاں حضرات آؤ رب ذوالجلال دا قرآن فرما رہے آئے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا لوگو اونج ایمان لے کے آؤ جویں نبی پاک دے اصحاب ایمان لے کے آئے حضرات اگر صراط مستقیم چاندے ہو سدھی راہ چاندے ہو اگر جنت جانا چاندے ہو حضرات پھر اونج ایمان لے کے آؤ جویں نبی پاک دے یار ایمان لے کے آئے جویں نبی پاک دے اصحاب ایمان لے کے آئے حضرات کون نبی پاک دے یار آقا علیہ الصلوۃ والسلام دے مؤذن میرے آقا علیہ الصلوۃ والسلام دے خادم لوگو حضرت بلال نو بلدیاں کوئلیاں تے لٹایا جاندا حضرت بلال نو گرم ریتا تے لٹایا جاندا لوگو میرے آقا دے مؤذن بلال نو مکے دیاں گلیاں دے اندر کسیٹیا جاندا حضرات بلال اینا تکلیفاں اینا پریشانیاں دا سامنا کر کے بلال کئی جاندا اللہ احد اللہ احد حضرات حضرت بلال دیاں غلطیاں قصور کیے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ لوگو بلال رب ذوالجلال نو وحدہ لا شریک مندا اے اللہ ذوالجلال نو ایک مندا اے تے آمینہ دے لال نو اوندا آخری نبی مندا اے بلال دیاں غلطیاں اے بلال دا قصور اے حضرات ایک دن دو ظالماں دو مسٹنڈیاں آقا علیہ الصلوۃ والسلام دے مؤذن آقا علیہ الصلوۃ والسلام دے یار حضرت بلال نو پکڑیا اے حضرات ککراں والے ڈنگر ککراں والے چھاپے دے اندر سٹ دیتا ان ظالماں نے میرے آقا دے یارے لوگو میرے آقا دے صحابی آقا دے مؤذن بلال نو کھچیا نا لوگو حضرت بلال دا جسم چھلی چھلی ہو گیا حضرات گلاں کرنیاں سوکھیاں بیان کرنے بڑے اوکھے نے حضرات حضرت بلال دا جسم چھلی چھلی ہو گیا لوگو حضرت بلال دے جسم اندروں خون دے قطرے انج ٹپکے جویں آسمان تو بارش دے قطرے زمین تے گردے نے حضرات اے بلال دیاں غلطیاں اے بلال دا قصور اے حضرات بلال رب ذوالجلال نو ایک مندا اے آمینہ دے لال نو دا آخری نبی مندا اے لوگو اے حضرت بلال کونے لوگو میرے آقا علیہ الصلوۃ والسلام دا مؤذن حضرات کون نبی پاک دے یار اصحاب نبی دے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تمہارے نے اصحاب نبی دے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تمہارے نے کی شان دساں میں بلال سہارے دی کی شان دساں میں کی شان دساں میں بلال سہارے دی اتے پتھر تھلے انگارے نے اصحاب نبی دے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تمہارے نے حضرات رب ذوالجلال دا قرآن فرمائے
فرما رہے آئے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا لوگو انج ایمان لے کے آؤ حضرات اگر صراط مستقیم چاندے ہو سدھی راہ چاندے ہو پھر انج ایمان لے کے آؤ جویں نبی پاک دے یار نبی پاک دے اصحاب ایمان لے کے آئے حضرات صحیح البخاری جگہ نے پیر حدیبیہ مقام تے پہنچے نا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی اونٹنی جن دا نام قصوائے اے قصوا نامی اونٹنی حدیبیہ دے مقام تے بہ جاندی ہے جگہ دے پیر دے صحابہ کہن لگے سونیاں قصوا نا فرمان ہو گئی قصوا سست ہو گئی سونیاں قصوا لوگو امام میں کائنات نے فرمایا آقا فرمان دینے اے میرے صحابہ قصوا نا فرمان نہیں ہوئی قصوا آپ نہیں بیٹھی بلکہ قصوا نو اس رب نے بٹھایا ہے جن نے ابرے دے ہاتھی نو بٹھایا سی حضرات ادھرو رب ذوالجلال نے آقا علیہ الصلوۃ والسلام تے وہی نازل کر دیتی فرمایا سونیا محبوبہ تسی ادھر عمرے دیاں تیاریاں کر دے پے ہو سونیا محبوبہ ادھر مکے والے ڈانگاں سوٹے کس کے بیٹھے ہی محبوبہ اپنا کاست اپنا نمائندہ بھیجو اور مکے والے انو دسو مکے والے ہو اسا لڑائی کرنی آئے بلکہ عمرہ کرن آئے ہیں حضرات آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا جم کٹا موجود ہے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ موجود نے جگہ دے پیر نے فرمایا آقا فرمان دے نے اے میرے صحابہ کیڑا ایسا صحابی ہے جڑا مکے جاوے اور مکے والیاں نو دسو مکے والیو اسا لڑائی کرنی آئے بلکہ عمرہ کرن آئے ہیں لوگو آقا علیہ الصلوۃ والسلام دے دوہرے دماغ حضرت عثمان بن عفان رضی اللہ بولو بولو رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے آندے نے سونیا محبوبہ میں مکے جاواں گا میں مکے والیاں نو دساں گا مکے والیو اسا لڑائی کرنی آئے بلکہ عمرہ کرن آئے ہیں لوگو اے عثمان کونے جن دے بارے امام کائنات نے فرمایا حضرات مرشد پاک نے فرمایا آقا فرمان دے نے جنت دے اندر ہر نبی دا کوئی نہ کوئی ساتھی ہوئے گا کوئی نہ کوئی رفیق ہوئے گا آقا فرمان دے نے جنت دے اندر میں محمد دا ساتھی حضرت عثمان بن عفان ہوئے گا حضرات اے حضرت عثمان دی شان ہے لوگوں کون عثمان حدیبیہ مقام تو چلے مکے پہنچے اور مکے والے انو جا کے اکٹھا کیتا اور حضرت عثمان آندے نے اور مکے والے امام کائنات نے فرمایا ہے اسا لڑائی کرنی آئے بلکہ عمرہ کرن آئے ہیں لوگوں مکے والے جڑا جواب دیتا مکے والے آندے نے عثمان یار تو تا ساڈا رشتہ دار ہے عثمان تو تا ساڈا عزیز ہے عثمان او سامنے رب ذوالجلال دا کعبہ بیت اللہ اللہ ذوالجلال دا گاری عثمان جا جا کے عمرہ بھی کر لے تے اللہ ذوالجلال دے گردیاں زیارتاں بھی کر لے عثمان تینوں اجازت نے لوگوں میں دسنا اے چاہنا اونج ایمان لے کے آؤ جویں نبی پاک دے اصحاب ایمان لے کے آئے جویں نبی پاک دے یار ایمان لے کے آئے او صوبے اصل دے عباسیہ جڑا حضرت عثمان نے جواب دیتا نوجواناں اپنے خون دے قطریاں دے نال اپنے دل دیاں تختیاں دے نوٹ کر کے لے جا لوگوں میرے آقا دے دوہرے دماغ حضرت عثمان بن عفان فرمان دے نے مکے والیو عثمان مر سکدا ہے عثمان کٹ سکدا ہے عثمان آمنہ دے لال تو نہ آقا علیہ الصلوۃ والسلام دے یاراں تو بغیر عثمان عمرہ نہیں کرے گا حضرات اے حضرت عثمان دی محبت اے آقا علیہ الصلوۃ والسلام نال پیارے ادھروں مکے والے اپنا قاصد عروہ بن مسعود ثقفی نو بھیجیا ہے اے جناب عروہ بن مسعود ثقفی آیا ہے آن کے دیکھدا کیے آقا علیہ الصلوۃ والسلام وضو کر دینے آقا علیہ الصلوۃ والسلام
सलाम दे सहाबा वधू वाला पानी जमीन ते नहीं गिरन देंदे। मेरे आका अपनी थुक मुबारक सुट देने नबी पाक दे यार आका अलैहिस्सलातु वस्सलाम दी थुक मुबारक भी जमीन ते नहीं गिरन देंदे। कहे उर्वा सकफी कुरैशां नू जाके मैं शाहां दे शाही दरबारां नू डिठा। कहे उर्वा सकफी कुरैशां नू जाके मैं शाहां दे शाही दरबारां नू डिठा। डिगे एक छटवी डिगे एक छटवी ना जमीन उते मैं किते भी ऐसा नजारा नहीं डिठा। कहे उर्वा सकफी कुरैशां नू जाके मैं शाहां दे शाही दरबारां नू डिठा। वुजू कतरे गिरदे ते भज भज के पकड़न वुजू कतरे गिरदे ते भज भज के पकड़न मुहब्बत नाल मल दे रुखसारां नू डिठा। कहे उर्वा सकफी कुरैशां नू जाके मैं शाहां दे शाही दरबारां नू डिठा। हज़रात रब्बे जुल जलाल दा कुरान फरमा रहा है फरमाया फ़इन आमनू बिमिसली फ़इन आमनू बिमिसली मा आमनतुम बिही फ़क़द इहतदौ। हज़रात अगर सिराते मुस्तकीम चाहते हो सीधी राह चाहते हो हज़रात फिर उंज ईमान लेके आओ जिवें नबी पाक दे असहाब ईमान लेके आए। हज़रात अगर सिराते मुस्तकीम चाहते हो अगर सीधी राह चाहते हो हज़रात फिर उंज ईमान लेके आओ जिवें नबी पाक दे यार नबी पाक दे असहाब ईमान लेके आए। हज़रात कौन नबी पाक कौन मुर्शद पाक हज़रात जिस दे मुतल्लिक दादा अब्दुल मुत्तलिब फरमा रहे ने हज़रात दुनिया दे बड़े बड़े पोतरे मेरे पोतरे मुहम्मद जैसा किसे दा पोतरा कोई नहीं। माँ आमीना ने कहा दुनिया दे बड़े बड़े बेटे मेरे बेटे मुहम्मद जैसा किसे दा बेटा कोई नहीं। लोगो फातिमा ने फरमाया दुनिया दे बड़े बड़े अब्बू मेरे अब्बू पाक जैसा किसे दा अब्बू कोई नहीं। लोगो हसनैन करीमैन ने फरमाया दुनिया दे बड़े बड़े नाने मेरे नाने पाक जैसा किसे दा नाना कोई नहीं। हज़रात 1.25 लाख 1.5 लाख सहाबा गुलाम फरमा रहे ने साडे पेशवा जैसा साडे पीरो मुर्शद जैसा किसे दा पीरो मुर्शद कोई नहीं। लोगो रब्बे जुल जलाल ने कायनात बनाई कायनात दा जर्रा जर्रा बनाया कायनात दे हाथ बनाए मेरे आका दे हाथ कायनात नाल वाला कायनात दे सीने बनाए मेरे महबूब पैगंबर दा सीना कायनात नाल वाला कायनात दे चेहरे बनाए मेरे आका दा चेहरा कायनात नाल वाला। लोगो रब्बे जुल जलाल ने फरमाया लोगो गल्लां तोड़ियां ठीक ने पर मैं रब दी सुनो। लोगो रब्बे जुल जलाल ने फरमाया सोनिया तू मुस्तफा वे मैं खुदा तेरी मुस्तफाई ला शरीक मेरी खुदाई ला शरीक। हज़रात इस दुनिया ए कायनात अंदर दुनिया ए पाकिस्तान अंदर इस बात दा पता चल जाए हज़रात इक्को वर्ष वाले रब दी इबादत चलेगी और नबी पाक दी इताअत चलेगी। हज़रात जो कुछ
لوگوں رب ذوالجلال نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ حضرات اگر صراط مستقیم چاہندے ہو، سیدھی راہ چاہندے ہو، حضرات پھر اونج ایمان لے کے آؤ جویں نبی پاک دے اصحاب ایمان لے کے آئے۔ حضرات اگر جنت جانا چاہندے ہو، سیدھی راہ چاہندے ہو، اگر چاہندے ہو سنو جنت مل جائے، رات رب ذوالجلال نے فرمایا پھر اونج ایمان لے کے آؤ جویں نبی پاک دے اصحاب ایمان لے کے آئے۔ حضرات جو کچھ سنایا اللہ تعالیٰ میرے سمیت سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے، اور نبی پاک دے صحابہ جیسا نبی پاک دے صحابہ جیسا ایمان لے آن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔